میرے نبی کریم دے صحابین جننا حضرت جبیر بن مطعم بن عدی رضی اللہ تعالیٰ عنہ آدن میں جنگ بدر دے کئی دیں چھ شامل آمیں میں مسجد نبوی دے پلر دے نال بدہ کھڑام تعلق دی گال کرنا پیا مغرب دی نماز دادن ٹائم تھے نبی پاک نماز شروع کرائیے سورۃ الفاتحہ پڑھی نے نال سورۃ الطور شروع کر دیتی نے مغرب وچ پڑھ دے گن جڑے ویلے اس آیت کریمہ تے ہے ام خلقو من غیر شیئن جڑے ویلے اللہ پاک دے خالق من دا ذکر ہے حضرت جبیر دن میں مسجد نبوی دے پلر دے نال بدھا ہویا ہم تے جڑے ویلے اے آیت کریمہ سنی ہم ایویں لگدا ہا جویں میرا دل پھٹن تے آونجے میں رومن لگ گیا جڑے ویلے نماز مکمل ہوئی ہے امام کائنات نے فرمائے جبیر کیا مسئلہ ہے اللہ دے نبی ذرا رسیاں کھولو میں جناب کے حاضر ہونا چاہا امام کائنات نے فرمائے جلدی کرو حضرت جبیر دیاں رسیاں کھولو لگ دے قرآن پاک اپنا اثر کر گئے حضرت جبیر آ گئے آدن اللہ دے نبی میں آج تک قرآن کہنا سنیا اے جنا وڈا کلام ہے آج پتہ لگیں دی تاثیر دا میں تے آج سنے اللہ دے نبی ہاتھ ودھاؤ جا بیعت کراؤ جا تے کلمہ پڑھاؤ جا یہ دیکھو تعلق بڑھاؤ یہودیاں دا اپنی مذہبی کتاب نال بڑا گہرا تعلق عیسائیاں دا اپنی مذہبی کتاب نال بڑا گہرا تعلق سکھیں دا اپنی مذہبی کتاب نال بڑا گہرا تعلق نہیں تے حضرت دا نہیں دیوبندی آدھن قرآن بریلوی دا ہے بریلوی آدھن قرآن دیوبندی دا ہے یہ دوہے آدھن قرآن وہابی دا ہے وہابی آدھن قرآن انہیں دا ہے قرآن اللہ دا کلام ہے باحثیت بریلوی پاڑھ باحثیت دیوبندی پاڑھ باحثیت اہل حدیث پاڑھ جلے قرآن کو غور نال پڑھ سیں اور تعلق بنے سیں قرآن تکو فرقہ واریتی چو کڑھ کے سدھا تکو صراط مستقیم دی سمجھ عطا کر دے تکو اللہ جنت دے راہ تے گھنوے سے قرآن کہیں مسلک دا روا نہیں کرنا انگل پکڑ قرآن دی قرآن تکو ٹوری ویسی سارے فرقے سارے مسلک کراس کرنا ویسی قرآن تکو مسجد نبوی گھنوے سے قرآن تکو بیت اللہ اس گھنوے سے قرآن تیرے واسطے ہدایت دا ذریعہ بنوے سے یاری لا قرآن دا اے تعلق کا مسلمان تھی بھی گال سن میرے نبی کریمی میں بیٹھے ہوئے ہیں کیا بناونا چاہیے ہے بولو بھئی